اسلامی تنظیم تسی دیکھ رہے ہو تے چک ٹی وی اگر جے دن ویڈیو اچھی لگے تے لائک تے فالو ضرور کرنا تے کہ دوستاں نال بھی شیئر کرنا سجن غنی موے تن مار یتھا مایا او پل چھٹا پردیسی کیوں لگی ویڈیو اگر تمہیں ویڈیو اچھی لگی تو لائک تے فالو ضرور کرنا تے اگے دوستاں نال شیئر بھی کرنا ہے